محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا یا مولانا انک انت التواب الرحیم. خالق و مالک پاک پروردگار تیری پاک بات کرتے ہیں ساڑھے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے. پیارے اللہ او گناہ جو اساں خود کیتے نے کسی دے کہن تے کیتے نے الہ العالمین بھول چکے کیتے نے یہ جان بوجھ کے کیتے نے مولا کریم اسی چھپ کے کیتے نے یا اعلانیہ کیتے نے سب دے اقبالی مجرمہ محبوب کریم علیہ السلام دا صدقہ سرکار دے سونے نام پاک دا صدقہ الہ العالمین ساڑھے گناہ تے معافی کا قلم پھیر دے. پیارے اللہ پھر تیری پاک بات کرنے ہیں جو کچھ اساں پڑھے ہیں جو اساں سنے ہیں جو تلاوت پاک ہوئی جو نعت پاک ہوئی جو بیان ٹھیک ٹھیک قرآن و حدیث نال ہویا ہے الہ العالمین جو کسی نے سبحان اللہ کیا ہے ماشاءاللہ کیا ہے سارا ثواب تیری بارگاہ کرنے ہیں قبول فرما. پھر تیرے محبوب نے فلان دی بات بارگاہ پیش کرنا چاہ رہے ہیں لیکن کیویں کریے اسی نکمے نکارے لوگاں تیرا محبوب تے عرشاں دیاں سیراں کرنے والا ہے اسی اس تک کیویں پہنچ سکتے ہیں بس وچ کروڑ رحمتاں تے بے انتہا برکتاں نازل نواز کے مصطفیٰ علیہ السلام نے پہنچا دے. میرے مصطفیٰ علیہ السلام دے والدین کریمین طیبین طاہرین دلوں کی بارگاہ پہ قبول منظور فرما. کل انبیاء صحابہ کرام اہل بیت کرام شہداء علماء صلحاء سب دی بارگاہ پیش کرتے ہیں خاص طور پہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ کے میرے بابا جی تک جتنے بھی واصلین متصلین سب کی بارگاہ پیش کرتے ہیں. پھر میرے مصطفیٰ کریم السلام دا صدقہ حضرت سیدنا صدیق اکبر حضرت سیدنا عمر بن خطاب حضرت سیدنا عثمان غنی حضرت سیدنا علی مرتضی شیر خدا کا صدقہ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ صدقہ الہ العالمین حضرت سیدنا غوث اعظم رضی اللہ عنہ صدقہ الہ العالمین حضرت علامہ مولانا رحیم بخش صاحب رحمۃ اللہ علیہ انہاں دی بار پیش کرتے ہیں قبول و منظور فرما. لیکن جننے دوست احباب موجود نے انہاں دا کوئی رشتہ رسول سے جات کے مغفرت فرما دے. پیارے اللہ ساڑھے ساریاں دے ماں باپ دی خیر فرما. مولا کریم جڑے تیرے کول پہنچ چکے نے انہاں دی بغیر حساب دے مغفرت فرمائی تے جڑے ایتھے نے انہاں لمبی عمر بصحت و عافیت عطا فرمائی تے انہاں دی اولاد نوں انہاں دی خدمت دی توفیق عطا فرمانی. پیارے اللہ ساڑھے ساریاں دی آل اولاد دی خیر رکھی بہناں بھائیاں دی خیر رکھی رشتہ داراں دی خیر رکھی دوست احباب دی خیر رکھی. پیارے اللہ تیری پاک بات کرنے ہیں پھر عرض کرنے ہیں پیارے اللہ ساڑھے نیک ارادے پورے فرما برا ارادہ پیدا ہوں تو پہلے توڑ فرما دے سب کی خیر فرما دے. پیارے اللہ ہر دل سکون عطا فرما ہر گھر سکون عطا فرما. تیرے محبوب کریم علیہ السلام دے دین دے نوکراں انہوں ساڑی نیکری نو قبول فرما لے تے اس نوکری دے صدقہ سانو دو جہاں چیزیں عطا فرما. العالمین قبر چ بھی حشر چ بھی سکون عطا فرمانا سب دی خیر فرمانا سب دی خیر فرمانا. پیارے اللہ اس محفل پاک دا صدقہ اس عرض پاک دا صدقہ مولا کریم مصطفیٰ علیہ السلام دے پیارے پیارے ہتھوں گورے گورے ہتھاں چوں پیارے اللہ نوری نوری ہتھاں چوں شفا والے جود والے سخا والے ہتھاں چوں ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا جامع کوثر عطا فرمانا سب دی خیر فرمانا. رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا فتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. پیارے اللہ جتنے بھی بیمار نے شفا عطا فرما دے. پیارے گھراں بیمار نے ہسپتالاں بیمار نے سب کو شفا عطا فرما بے اولادوں نیک اولاد عطا فرما. وصلی اللہ علی حبیب سیدنا مولانا محمد و علیہ وسلم برحمتک یا ارحم الراحمین.